گلر صاحب ہوری ہن بنھے گئے۔ ایندا ناں جی اسی رکھنا ہے جنو یا موتی۔ جی، ہن تہانوں شکل صحیح ساڈے لوبیے دی نظر آ رہی ہونی ہے۔ نال تھوڑیاں مرچاں پا دے، دو تن ٹماٹر سخت پا دے، ہیں؟ لہسن اک ادھا پا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ اج ماشاءاللہ جی صبح ناشتے دے وچ اسی بنا رہے آں جی لسی نمکین، کیونکہ بڑے مزیدار بندی ہے۔ اس کرکے تے نالے اج میں نال کم وی کر رہی، مشین یعنی کہ میں چلائی ہوئی ہے تے کپڑے وی دھو رہی آں۔ سستی وی مینوں چڑھ جانی ہے لسی پی کے، نیند آنی شروع ہو جانی۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ تے جنت گل دیکھو جی، نمک جیہڑی اوہ الٹا کیتی کھڑی تے مقدس ایہنے ڈول دینا، پیار نال ایہنے ڈول دینا۔ کیا بات ہے۔ چلو جی، جنت دے منہ چ مکھن چلا گیا۔ اینوں جنی مرضی اینوں واری ادھر کر دے، ایہنے فیر ہٹ کے تیرے کول ہی آنا۔ چل، برف پا لے وچ، فیر اوہ آ جائے گی۔ جیہڑی برف آ نا، اوہ ڈگی ہوئی سی، میں کہیا منہ چ۔ آ اللہ، ساری ٹکڑیاں وچ پا دے۔ بس وچ ماشاءاللہ مکھن کنا لگ گیا۔ سبزی سبزی جی لین آئے سی، اج اسی سبزی والی جگہ چینج کیتی ہے۔ آہ لوبیا؟ ہاں جی، ایہہ لوبیا جی۔ او خیر جناب، کی حال نے؟ آہ سکا تے نہیں ہویا؟ صحیح پکے گا نا؟ ایہہ کی ریٹ آ؟ 150۔ تے آہ کدو نے؟ آہ بینگن، سوری۔ آہ کلو کنے کو دانے نکلن گے؟ پائیا کو نکل جان گے؟ کلو کو کر دے کھاں بھلا۔ نال تھوڑیاں مرچاں پا دے، دو تن ٹماٹر سخت پا دے، ہیں؟ لہسن اک ادھا پا۔ الحمدللہ جی، سبزی سبزی میں گھرے لے کے آیا تے لسی تہانوں پتہ ہے کہ صبح دی ساڈے کول پئی سی۔ ہن میرا دل کر رہیا سی کہ میں چینی پا کے وچ جیہڑا نا مٹھی لسی جیہڑی نا اوہ پیواں۔ مقدس کپڑے دھو رہی ہے تے میں اپنی آپ مدد تحت لگا ہویا۔ شکر الحمدللہ جی، کپڑے میں نا سارے دھو لئے آ تے ایہہ جیہڑی کپڑیاں the tension ہوندی ہے نا، اوہ ختم ہو گئی ہے۔ ہن میں کہیا چلو اپنی ہانڈی جیہڑی نا اوہ تیار کر لیندی آں، مسالہ یعنی کہ ہجے سبزی جیہڑی اوہ تیار کردے آں، اس توں بعد فیر سالن تیار کردے آں۔ اج اسی بنانی جی لوبیے دی پھلیاں تے کڈنی شروع کر دتیاں، ماشاءاللہ بڑیاں سوہنیاں سوہنیاں، تازہ تازہ۔ السلام علیکم جنت گل، کیا حال ہے بیٹا، ٹھیک ہو؟ ایہہ آواز کس چیز دی آ رہی؟ بیل دی۔ کیہڑی بیل دی؟ آہ نال ریڈ کلر دی۔ اچھا اچھا، اوہ پرے۔ بازو لگن دی نا ایہدے، جنت دی۔ ہاں، ایہہ اج ہی مینوں لگیاں سی چنگیاں مقدس پھلیاں۔ کافی دناں دا میں سوچ رہیا سی کداں دیاں، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ۔ ایہہ آپاں کدے وی نہیں پکائیاں۔ اس واری میں کہیا جیہڑا نا سوہنیاں وی تازہ تازہ نے۔ ہیگیاں وی تازہ۔ ایہدے وچ لہسن وی آ، ادرک وی آ تے ٹماٹر وی ہیگے تن اک۔ پھلیاں کڈھن وچ میری ہیلپ دی ضرورت ہے؟ کی ہویا؟ کداں منہ کیوں ونگا کر لیا؟ سن رہی سی؟ تے دھیان نال کڈھیں نا۔ میری ہیلپ دی ضرورت ہیگی کہ نہیں؟ آ جاؤ، نال کڈھوا دو، جلدی ہو جاؤ گا کم۔ ایہہ تاں پھلیاں مینوں بس کڈھوا دو۔ اچھا، چل ٹھیک ہو گیا۔ ایہہ کلو پھلیاں نے تے ایہناں نوں کڈھ کے تے فیر ملدے آں۔ تے لگدا سُنڈیاں وی بہت ہونیاں نے ایہدے چ، ہے نا؟ سُنڈیاں والے جیہڑے دانے نا، اوہ وی دھیان نال ویکھنے آ، نہیں تے اوہ وی وچے کھادے جانے۔ اوہ ایہناں دی کوئی ہڈی تاں ہوندی نہیں، کھادے گئے تے کیہڑا رولا۔ گل، گلے گل، گلے گل، گلے گل۔ ادھروں جی تسی دیکھ رہے ہو شام ہو گئی ہے۔ ادھر اسی لوبیے دی پھلیاں کڈھ کے ہن فری ہوئے آں۔ آپاں نوں پتہ ہوندا بھئی ایہناں تے اینی دیر لگنی تاں سویرے آؤندے ہی شروع ہو جاندے، دوپہر نوں جدوں لیائیاں سی اودوں شروع ہو جاندے۔ علاوہ جی آہ کپڑے وی نال دھوتے، تسی سمجھو کہ ویسے روز ہی لیٹ کردے آں۔ ویسے روٹین تاں ساڈی روز ہی لیٹ ہون دی ہے، لیکن اج کپڑے سی نال تے پھلیاں تے ٹائم لگیا۔ چھیتی کر لؤ، ہن پھلیاں نکل گئیاں۔ باقی جی میرے خیال چیزاں آہ کٹ دتیاں مقدس نے، پیاز، ادرک، لہسن، ٹماٹر چھلیا پیا۔ اس وجہ توں لیٹ ہویا کیونکہ جنت گل نوں وی نا وچ نہلایا تے دوسرا فریش کر کے تے اوہنوں میں سلایا وا۔ پہلے امی نوں پھڑا دیندی ہوندی سی تے امی سانبھ لیندے سیگے۔ ہن امی ہے نہیں تے فیر امی والا حصہ وی میرے ول آ گیا نا، تے فیر میں تاں کہ ڈبل کم کیتا۔ ہاں، چل ٹھیک ہو گیا، فیر چھیتی کر لا ہن۔ پھلیاں دھو لے ابھی۔ السلام علیکم۔ لو جی، ایہہ پانی آ گیا تے ایہہ ماچس۔ توں تاں کہہ رہی سی ماچس نہیں ہے، تے میں اوتھوں نویں لے لئی دکان توں۔ اچھا، ایڈوانس رکھی سی۔ ایہہ لے، ایہہ وی فیر اک تیرے واسطے، ایہہ تیرے واسطے لے آندی نویں اک ہور۔ لوبیا دھو لیا؟ ہر چیز دھو سوار کے۔ دکھا کے بھلا کداں دا دھوتیا۔ شکل شکل کوئی ول ہوئی کہ اوداں دا ہی ہے، کالکا کلوٹا میرے طرح؟ اوئے ہوئے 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 ہوئے، گولڈن، سنہری، گرین، براؤن، ہیں، سارے رنگ اک ہی۔ جنت گل ستی؟ او جی ستی نہیں ہوئی۔ اوہ جاگدی ہے، اگلی بڑی سیانی ہیگی۔ آہ ہن بوہا کھڑکیا نا، جدوں میں کنڈی کھولی تے مینوں چیتا بھل گیا، میں زور دی کھولی تے اوہ کھڑکا سن کے تے اٹھ گئی۔ چھیتی پکا لا فیر، ایہنے ہنے تھوڑی دیر تے ٹیں ٹیں کرن لگ جانا۔ تے بھکھ وی بہت لگی کھڑی ہے۔ لو جی، مقدس چلھے توں اٹھ گئی ہے تے ہن چلھے تے ڈیوٹی میری شروع ہو گئی۔ اوہنے ہر چیز پا دتی ہے تے میں کہیا ہن چیک کر لواں کچی کہ پکی، کیونکہ جنت جیہڑی ہے نا جی، سانوں اوہ بہت تنگ کر رہی ہے، کیونکہ رونا اینا شروع کر دیندی ہے۔ کولی ایتھے نہیں پئی مقدس۔ واش روم دی لائٹ وی ساڈی جی سڑ گئی تے ایہہ وی نہیں لے کے آئے۔ کولی نوں پانی مار کے جی ایہدے چ پا کے چیک کراں گے سبزی کچی ہے کہ پکی پئی ہے۔ رات وی جی ہو گئی، یعنی کہ مغرب ہو گئی ہے۔ مغرب دی نماز ہن پڑھ کے ہٹے آں تے انشاءاللہ کوئی 15 اک منٹاں تک کھانا تیار ہو جائے گا ساڈا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ، اللہ اکبر، ماشاءاللہ۔ الحمدللہ جی، میں چیک کر لئی ہے۔ مقدس، تھوڑی دیر ہیگی لوبیے نوں، تے ہانڈی لاہ دیاں 5-7 منٹ تک؟ جی اوہنوں سوائے گی تے فیر ویہلی ہوئے گی تے روٹی اجے ساڈی پکنی ہے۔ روٹی تے میں کہنا باہروں لے آواں جا کے، ایہہ پتہ نہیں کس ٹائم سوندی جنت۔ ایہہ ستی نہیں اجے؟ نہیں، کھیڈی جاندی ہے۔ فیر چلاندی پئی ہے۔ ہائے ہائے۔ گراج چ کیہڑی گڈی چلدی پئی ہے؟ ہن فیر لے آواں جا کے روٹی؟ ہانڈی تے تیار ہو گئی، اوہ لاہ کے میں رکھ دتی۔ ٹھیک ہے۔ تے نال جیہڑا آنڈا اوہ ٹٹا ہویا پیا، نال اوہ وی فرائی کر لا، ہیں؟ تاکہ دل کر رہیا نا، توں مٹھا بنا لا اپنا، تے میرے واسطے نمکین بنا لا۔ چلو ٹھیک ہے، میں بناندی۔ ہیں؟ ٹھیک ہے، میں بناندی۔ مقدس، آ جا، کنڈی لا لا۔ رات the time ہیگا تے نالے امی ہے نہیں، اندروں لا لا۔ صحیح ہے نا؟ میں آیا 5 منٹاں چ۔ لو جی، ایہہ ہن اندر تے نہیں جاؤ؟ نہیں، نہیں۔ ویکسین لوا آندی اج؟ ہاں جی۔ ایہہ تاں وڈھن لگا کسے نوں۔ اوہ نہیں، اوہ باہر کتے بھونکدے نا، اوہناں نوں دل کردا وا۔ ہاں، ہاں۔ کوڑا ہیگا۔ ہیں؟ ایہہ ساڈے گھرے نہیں کھنگھن دیندا کسے نوں۔ ایہہ اسیں وی کھنگھیے تاں اوہ ساڈے وی گل پے جاوے۔ نہیں، نہیں، کوئی ہور باہروں آوے نا۔ اچھا، توں کہہ رہیا کھنگھن نہیں دیندا، کھنگھیے نا فیر اسیں۔ ہاں جی، ایہہ کتا باجی لے سی تے اوہناں دا گھر تھوڑا چھوٹا تے کہندے ساڈے کول جگہ نہیں تے ہن نیانا ایدھر چھڈ کے چلا ساڈے ول۔ ایہنوں کی دینا؟ ایہنوں ددھ تے چھچھڑے وغیرہ پا دیندے آں۔ تے روٹی نہیں کھاندا؟ روٹی ددھ دے وچ بریک بریک توڑ کے۔ بھیڑیاں عادتاں تسیں پاندے ہو جیہڑی وی شے نوں لے کے آؤندے، فیر کتے روٹی کلی کھاندے ہے؟ نہیں، نہیں۔ ددھ پا دیا کرو، اک ٹائم ددھ پا تا۔ ددھ دے وچ روٹی پا تی اک ٹائم۔ اچھا۔ آہ لے، آہ روٹی مقدس، آہ روٹی پھڑیں۔ تے اوہدے تسیں چھچھڑے میں تہانوں ہفتہ مکدے نہیں۔ نہیں، چھچھڑے نوں روٹی تے ہی لاواں گے۔ ہاں جی۔ چھچھڑیاں والا کم نہیں صحیح۔ پئی ہونی ایتھوں، آپاں ہنے بنھ دینے آں تاکہ ایہنوں عادت تھوڑی نہ پوے۔ مقدس، قینچی چک لیائیں اندروں۔ زین، ایہنوں یار توں ہن بنھ ہی دے۔ ایہہ لے، ایتھوں رسی کٹ۔ ایہہ تاں بتھیری وڈی رسی۔ ایتھوں کٹ لے نا، اوتھوں قینچی چک لیا مقدس۔ تھوڑی جیہی لمبی کر کے کٹیں نا، تاکہ دوپہرے بنھے ہو نا تاں اوتھے دھپ ہوندی اے، اوہ بوگن دے تھلے چلا جایا کرے۔ ہاں جی۔ پتیلا جیہا۔ پتیلے نوں کی کرنا؟ اوہ ایہدا واش روم والا۔ اوہ نہیں، نہیں، ایہہ باہر ہی کردے۔ ٹویا بنا نہیں، فیر وی اگر جس ٹائم رات نوں اندر بنھیا ہونا وا، اس ٹائم تے نہیں نا جا سکدا۔ تے اوہ کول پیا۔ چل دیکھ لینے آں، حساب کتاب لانا۔ بعد چ فیر چھڈ دتا۔ آہ قینچی نال کٹ لا۔ منہ نہیں لبھیا ایہدا؟ آہ منہ ای آ تھلے پئی۔ اک منٹ، تھوڑی جیہی لمبی کر لینا۔ اوہ یار بتھیری اے اینی لمبی۔ بس، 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 اینی بتھیری لمبی اے، منجیاں تائیں آ جانا ساڈی۔ باہر چلے، باہر۔ آ جا، آ جا۔ ایہہ گنڈھ ایداں دی پائیں کہ تاکہ ایہنوں نا گلا نہ دبیا جائے ایہدا۔ نہیں، نہیں، تینوں بنھنی نہیں آ رہی، ٹھہر جا، نہیں میرے لیا۔ لو جی، گلر صاحب ہوری ہن بنھے گئے۔ ایندا ناں جی اسی رکھنا اے جنو یا موتی۔ مقدس، لیا روٹی، میں کھا کے تے عشاء دی اذان ہو رہی اے، فیر جانا۔ کتے دی مقدس آپاں نوں ویسے وی ضرورت سی، ہیں؟ کیونکہ جی ساڈی دیواراں جیہڑیاں نیں اینیاں اچیاں نہیں ہیگیاں، نالے باہر والی سائیڈ اے۔ تے چلو گھر دے وچ کوئی کھڑکا بڑکا ہوئے گا تے ایہہ بھونکے گا تے اسی وی جاگ جاواں گے۔ ویسے تاں میں تقریباً رات لیٹ تک جاگدا رہنا، صبح فجر ٹائم اٹھ جانا واں۔ میں کہیا اپنے گھر کدی بلی تحفہ، کدی مرغی تحفہ، کدی کبوتر۔ آہ ویکھ، آہ کوس کوس کردا پیا، کہندا مینوں باہر جان دیو، اودھر جان دیو زین ہوراں نال۔ اوہ زین جدے گیا نا موٹر سائیکل تے، نال ہی آواز سنی تے بولنا شروع کر دتا۔ ہاں۔ فیر ایدھر ہی۔ ٹھہر جا چن، ٹھہر جا، تینوں ددھ پانے آں، روٹی پانے آں۔ لو جی، ہن تہانوں شکل صحیح ساڈے لوبی دی نظر آ رہی ہونی اے۔ میں جی دو روٹیاں لے آیا آں تے مقدس نے جی سویر دے پراٹھے دو بچے ہوئے سی، ڈیڈھ۔ ایہہ کہندی میں ایہہ کھانے تے تسی دو تازیاں لے آؤ۔ اچھا، نصرت دی سرگم مار رہی۔ ماشاءاللہ جی، لوبیے دا سالن بنایا نا، یقین کرو بڑا مزیدار بنیا وا۔ تے بنایا وی اسی حالانکہ پہلی واری اے، تے نا اسی ایویں ڈردے ڈردے بنایا، پتہ نہیں کداں دا بندا کی۔ تے اسی فیر جداں وی بنایا نا، تے ماشاءاللہ ذائقے دار اور مزیدار بنیا۔ تے اسے دے نال اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا کہ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نے۔ تے اک ہور میں اپنے بھین بھراواں کولوں نا معذرت چاہنی آں، کیونکہ نا جیہڑا اسی ولاگ جیہڑا نا ساڈا ایہہ لیٹ ہویا وا، کیونکہ میں اک تاں مشین لگائی سی کپڑے دھون دی، نال وچ فیر جنت روندی سی تے